لو میرے متر تے سنگیو، چیک کر لو، چیک کر لو۔ اج بابا جی اسیں پا رہے آں طوطیاں نوں گاجراں، DAP نال پانی۔ ہائے ہائے ہائے۔ گاجراں تے پانی۔ پہلاں کر لینے اسیں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، جیہڑا جی نا اپر سولر نے بولنا شروع کرتا، کیونکہ لائٹاں ذرا زیادہ بلیاں تھلے، تے میں ایہنوں کرنا واں فی الوقت بند۔ تے جیہڑا جی نا تکیو ہن ٹوں ٹوں بند ہو جائے گی۔ تے جناب، اسیں تک بند ہو گئی ٹوں ٹوں۔ اسیں جناب ایسے روشنی چ سروائیو کر لینے آں۔ تے اسیں اپنے مٹھو نوں پا لینے آں۔ اک ہتھ نال کم بڑا اوکھا ہونا اے، مینوں ذرا سیٹنگ کرن دیو، فیر چلنے آں اپر۔ تے لو جی، اسیں چک لینے آں اپنیاں گاجراں VIP، تے اسیں چلنے آں ہن اپر۔ جناب عالی، ایہہ دیکھو، ماموں پاکستانی اپر آ گیا گاجراں لے کے۔ کولی میری تھلے اک رہ گئی اے۔ چلو، میں لے آواں جا کے بعد وچوں۔ واہ جی واہ، اج سولر دا بناندا اے تاں بجلی 84، 65، ایہو کجھ ہی اے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ لو جناب، ماموں پاکستانی آ گیا جی باہر۔ ایہہ تکو تسیں، ایتھوں ہی نظارہ لینا اے۔ اوہ میں ایہنوں نہیں باہر کڈھنا نا، ٹھنڈ بڑی اے، فیر وسیم صاحب رولا پاؤن گے۔ ہائے ہائے، صبح صبح دے نظارے چیک کرو، دھنداں پئیاں جے بابا جی، دھند پے گئی جے۔ سورج دا اجے کوئی نام و نشان نہیں۔ تے دھند جیہڑی اے، دھند ہاں نا، اوئے ہوئے ہوئے، بابا جی ادھر چیک کرو، ایہہ تکو، دھند ہی دھند۔ اوئے ہوئے ہوئے ہوئے، میں تے آکھیا کوئی نہیں پئی ہونی، ایہہ تکو بابا جی، دھند ہی دھند ساری پئی۔ اللہ اکبر۔ بابا جی دھند، دھند دا بسیرا ہر پاسے۔ ادھر گھٹ اے، کھلی جگہ والی سائیڈ تے نا۔ اوئے ہوئے ہوئے۔ ہن سردیاں جیہڑیاں نا شروع ہو گئیاں نیں، کیونکہ دھنداں پین لگ پئیاں نیں، زوراں دیاں دھنداں پین لگ پئیاں سنگیو بیلیو۔ ہوئے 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 ہوئے۔ واہ، کیا بات ہے۔ تے باقی لو جی، اسیں ذرا ایہناں نوں ساریاں نوں دانا پانی چینج کر لویے تے انشاءاللہ تعالیٰ، کی کہندے نیں، فیر تہانوں ملنے آں۔ اپنا کم نبھا لئیے، ٹھنڈ بہت زیادہ اے، دھند پے رہی اے۔ تے جناب جیہڑا جی نا، میں نا کیا بات ہے۔ 2 hours later. لو ہاں مترو، ایہہ کیہڑا پراٹھا اے جی؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مولی والا نہیں جے، مت آکھ مولی والا یا آلو والا، نہ، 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 غور کرو۔ دسو ہاں، ایہہ کیہڑا پراٹھا اے سارے؟ ایہہ جناب شلجم والا پراٹھا اے، شلجم والا، گونگلو جس نوں کہیا جاندا نا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دو دو پتیاں پے گئیاں جے، شلجم والے پراٹھے آ گئے جے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نال تے جناب انڈے وی، انڈے وی، کیونکہ بندے نا دھند پئی اے بڑی ظالم۔ تے فیضان صاحب نے اج جانا سکول اے تکو، تے فیر وی ایہناں نوں ٹینشن کوئی نہیں۔ سویرے سویرے موبائل، سویرے سویرے موبائل۔ فیضان، good morning. Good morning daddy. ہائے ماں صدقے جائے میرا پتر سوہنا۔ تے جناب تک لو ایہدے کم دیاں حرکتاں تسیں دیکھو بس۔ یہ کھائے گا نا، کھائے گا، سب کچھ کھائے گا یہ۔ اوئے ہوئے، بسم اللہ الرحمن الرحیم۔ باہر شلجم والا پراٹھا جیہڑا نا، اوہدا وی اپنا ہی لیول اے۔ تے باقی ہن ناشتہ کر لین دیو، فیضان دے سکول the time ہو جائے گا۔ 2 hours later. لو ہاں جناب، ماموں پاکستانی نے موٹر سائیکل کھلا چھڑیا جے۔ تے دکان تے پہنچ آیا جی اج فیضان جیولر تے۔ 3 دن بعد ماموں پاکستانی نے انٹری کیتی ہے دکان تے واپس، تہاڈی دعا نال۔ تہانوں پتہ کہ وی جیہڑا نا ساڈیاں شادیاں شروع ہوئیاں سن تے کوئی طبیعت وی نہیں سی ٹھیک، جیہدی وجہ توں جیہڑا جی نا میں ریسٹ اپر ساں تے تہانوں پتہ کہ وی جیہڑا نا دکان بند رہی ہے فیر۔ تے جناب اج 3 دن بعد بیک ٹو نارمل روٹین ہو گئی ہے۔ تے اج ماموں پاکستانی دکان تے پہنچ آیا، الحمدللہ، الحمدللہ۔ تے دکان نوں کرنے آں اوپن تے فیر سنگیاں بیلیاں نال جیہڑا نا گفتگو کرنے آں۔ تہانوں وجہ دس چھوڑیے، بڑے بندے سسپینس چ پئے سن کہ دکان کیوں بند ہے، 3 دن ہو گئے۔ تے تہانوں ساری سچویشن میں دس چھوڑی ہے جناب۔ تے ہن جیہڑا نا دکان نوں پہلاں کھول لئیے اللہ ناں لے کے تے فیر تہاڈے نال ملاقات کرنے آں۔ اللہ۔ A few moments later. لو ہاں مترو، ماموں پاکستانی 3 دن بعد دکان کھولی ہے۔ تکو گند پیا بڑا زیادہ سنگیو، یقین مان لو۔ انشاءاللہ تعالیٰ اج پراپر صفائی ہوئے گی انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ اللہ دے حکمے نال جیگو میگو جی صفائی ہوئے گی، کیونکہ کم بڑا زیادہ ہے۔ مینوں ہن کرن دیو محنت تھوڑی جی، تے فیر سرکار ملنے آں انشاءاللہ تعالیٰ۔ Many hours later. لو سنگیو، روحان صاحب نوں، او تیری، او تیری، او تیری۔ لو جی وی ایہدی طبیعت اجے ایسی نہیں ہوئی، اج فیر دوائی لے کے آیا میں ایہدی۔ تے پتہ نہیں ٹھیک ہو گیا سی وچ اک دیہاڑا، تے سویرے دا فیر کم چکن گیا۔ تے ایہنوں تاں چھوڑو تسی، ایدھر دیکھو تسی میرے نورے نوں۔ نوری کو بخار چڑھ گیا؟ میری نوری وی بخار، زکام، ریشہ۔ ہن ایہنوں ٹھہر کے میں آواں گا نا، تے فیر میں اپنی بیٹی دی دوائی لے کے آواں گا، ٹھیک ہے؟ تے اس نوں وی بخار چڑھ گیا جے۔ اساں یا تے جراثیم پھیل گئے نا پولے پولے کر کے۔ پہلاں ماموں پاکستانی بیمار ہویا، تہانوں پتہ بڑا سخت، یا میرے جراثیم اس نوں لگے نے روحان نوں، تے روحان توں فیر ظاہری گل بچے نے، کٹھے کھیڈدے نے، روحان توں ٹرانسفر ہو گیا کم ادھر وی نوری والی سائیڈ تے۔ ہن بچیا صرف میرا فیضان تے میری بیگم ہے۔ مینوں لگدا ہے کہ ساڈے ساریاں توں بعد انہاں دوواں the number and تے آوے گا۔ تے باقی اللہ پاک خیر کرے۔ میری تے کھانسی اجے وی نہیں ٹھیک ہوئی، پر کے کریے فیر ہن؟ اک جگہ رہنا، اک کمرے وچ رہنا ساریاں نے، تے اوہ سانس ساریاں نکلدیاں نے، ظاہری گل ہے جراثیم فیر پھیلدے نے، تے کوئی شک نہیں کہ بندہ بیمار ہو جائے نا، فیر سمجھو پوری فیملی نے ہی جانا ہے۔ تے ہن اسی ترے بندے تے ہو چکے ہاں۔ ایہہ تکو، ایہہ مینوں تے خیر فرق پے گیا، اینوں وی کل فرق پے گیا سی، تے بس پتہ نہیں کی ہویا ہے، فیر ایہدی طبیعت خراب ہو گئی ہے۔ تے ایہدی میں اج ڈاکٹر صاحب کول سویرے دوائی لے کے آیا، بیگم آکھے اٹھدا نہیں پیا۔ میں کہیا اچھا، ہن اٹھدا کیا؟ ہن فیضان نوں سکولوں لے کے آیا تے تکیا تے نورے ہوناں دا وی کم خراب ہویا، نورے ہوناں دا وی زکام تے کھانسی تے جسم گرم تے بخار۔ میں کہیا میری بچی اٹھدی کیوں نہیں پئی؟ کیونکہ ایہہ تے بہنے والے ہے ہی نہیں نا۔ تہانوں پتہ ہے میرے تنوں بچے جیہڑے نا، ایہہ بہنے والے نہیں ہے۔ ایہہ اودوں ہی بہندے نے جدوں انہاں دی طبیعت خراب ہوندی ہے، نہیں تے پرت پرت لائی رکھدے نے صبح توں شام تک بابا جی۔ تے باقی کوئی نہیں، دعا شعا کرو میرے بچیاں واسطے، اللہ پاک انہاں نوں صحت عافیت والی عمر درازی بالخیر عطا فرمائے، تے جیہڑا صحت تندرستی عطا فرمائے۔ تے جناب، ہن فی الحال ایہدی تے دوائی آ گئی اوہدی، ہن سیکنڈ ٹائم لیساں دیہاڑی، ڈاکٹر صاحب آون گے تے فیر انشاءاللہ دوائی لاں گا۔ تے فی الحال جیہڑا نا آندیاں ساتھ ہی بھائی ہونی چڑھ گئے جے، تے سرکار اسی ہن کرن لگے آں لنچ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آلو مٹر تے چکن تے نال اچار تے نال مولیاں، اوئے ہوئے ہوئے ہوئے۔ سرکار ہن کھانا پینا تے ہے نا، آہندے کھاواں گے تے ٹراں گے نا، جے کھانا ہی نہیں ہے تے ٹرنا کتھوں ہے؟ صحت تاں ہی لبھدی ہے کہ جے انرجی اندر جاندی رہے، انرجی ادھر بحال ہوئے گی تے تاں ہی انہاں نوں دوائیاں شائیاں لے کے دیاں گا نا۔ تے باقی بیگم، آپ ان کا خاص خیال رکھیں، انہیں گرم چیزیں کھوائیں، میوہ جات کھوائیں، اخروٹ، بادام، پستے شستے۔ یہ کھاتے کوئی نہیں، مذاق لگے ہیں بس تہاڈے نال۔ ایہہ کوئی ایسی چیز کھاندے ہی نہیں جے، جیہڑا جی نا، ایہہ بس دودھ دی پیداوار کہہ سکدے تسی، سمجھ لگی جی؟ ایہہ کوئی شے نہیں میرے بچے کھاندے، صرف دودھ دی پیداوار نے۔ دودھ پیندے تھوڑا تھوڑا، جے بیمار ہو جان تے دودھ پینا وی چھوڑ چھوڑ دین۔ پر میں کتھے جاواں، میں کتھے منجی ڈاہواں؟ کیونکہ میری جان جیہڑی ہے نا تناں دے اندر ہے، ایسے کھٹ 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 رہتی ہے۔ سب سے زیادہ میری جان میں کہتا ہوں روحان میں ہے، پھر میں کہتا ہوں سب سے زیادہ میری عنایا میں ہے، پھر میں کہتا ہوں سب سے زیادہ تو فیضان میں ہے، وہ تو میرا پہلا بیٹا ہے۔ تے پر ماشاءاللہ جی انہاں دا تناں، ایہہ فریش رہندے نا تے میں وی دیکھ دیکھ کے انہاں نوں فریش رہنا۔ ایہہ بیمار ہوندے نے تے میں وی بیمار ہو جانا۔ خاص کر کے میرا پونا جیہڑا ہے، کیونکہ پونا میرا جیہڑا نا ایہہ روندا بڑا، ایکسپٹ بڑا کردا ہے، فیر مینوں بڑی ٹینشن ہوندی ہے۔ تے اوہ دیکھو تسی، میرا پونا آرام سکون نال لیٹیا ہے۔ تے تسی میری عنایا واسطے ساریاں نے دعا کرنی ہے۔ تہانوں پتہ ہے نوری جیہڑی ہے نا ساڈی پھت پھت کردی پئی ہے، تے تسی دیکھ سکدے ہو کہ اس ولاگ چ نوری نے کوئی پھت پھت نہیں کیتی۔ تے اس واسطے مہربانی کرو، سارے دوست بھرا، بھین بھرا سب دعا کرو کہ اللہ پاک میری نوری نوں ویری ویری صحت دیوے، ہے نا۔ تے فیر میری نوری دوبارہ کرتب دکھائے گی، میجک کرے گی، فیر تہاڈے نال انجوائمنٹ کراں گے۔ تے باقی سرکار کہ بھئی جے اج نا بیگم نے کم سٹارٹ کر چھڑیا جے کھان دا، تے اوہنے انتظار وی نہیں کیتا۔ تے باقی کوئی گل نہیں، اسی وی کھانے آں، تہانوں دسنے آں۔ نال اچار بابا جی، اوئے ہوئے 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 ہوئے۔ بابا جی، ماموں پاکستانی تہانوں کیہڑے پاسے لے کے جائے؟ اک نوالا تے بندا نا ودھیا جیہا تہاڈے سامنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے ہائے، دھوئیں دار۔ بہت شرارتی بچہ ہے۔ تے باقی لو تسی لنچ کر لیو، دعا شعا کرو، ویڈیو نوں انجوائے کرو تے چینل نوں سبسکرائب کرو، سپورٹ کرو جلدی جلدی۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ دعاواں یاد رکھو، میرے بچیاں واسطے خصوصی دعا کرو۔ Stay blessed.